تینوں لے گیا جان سینا۔ سینا۔ اوہ ریسلر آ، اوہدا WWE تے جانا آؤنا رہندا۔ لے رہندا۔ سینا، سینا، سینا۔ ایہدے گھر وڑ گیا چاچا دینا۔ فیر ہوئی ایہدی چھوٹی بھین ثمینہ۔ اوہنے منہ کالا کرا تے اوہ ہویا کمینہ۔ او جھوٹیا، توں تاں کہندا سی امی مری آ۔ سینا، ایدھر آ۔ ایدھر آ جا۔ ایہدا ابا سائیکل چلاؤندا ڈگ پیا۔ ایہدی امی چک کے لے گئی، چل آ۔ آ سالیا۔ ایہدی بھین نے طوطا رکھیا۔ ایہدی بھین نے کھوتا رکھیا، چل آ۔ او بھائی، جدوں کوئی جگت کرے تے وچ بولی دا نہیں۔ او سالیا، وچ ہووے تے بولیا جاندا ای نہیں۔ ایہدی بھین نے کنوں رکھیا؟ ایہدی بھین نے مینوں رکھیا، چلو آؤ۔ ایہدی بھین مری گئی۔ ایہدی بھین اتوں ای پھڑی گئی۔ سالیو، باز نہیں آؤندے۔ او ویسے فینے، اک آپس دی گل آ۔ کیہڑی؟ او میں تینوں کتے ویکھیا۔ مینوں وی لگدا میں تینوں کدھرے وہایا۔ او توں لاہور لاری اڈے منگدا نہیں؟ او توں اوتھے دیندا نہیں؟ او کیہدے نال بحث کری جا رہیا، شاطر تیز آدمی آ۔ ہاں۔ پنڈاں چ جا کے کہندا میں مریم اورنگزیب دا بھانجا آں۔ آہو۔ سہاگ رات۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ میں تیرے نال کوئی گل کیتی آ؟ بھا جی، تسی اوہناں نوں بھین دے جیہڑا تینوں کہندے آ۔ تے وچ کھلوتے تے آ نا۔ وچ کھلوتے آ۔ فینا، فینا ضرورتمند آدمی اے۔ کی؟ آ پچھوں کپڑا کڈھو۔ ایہہ غور نال ویکھنا اے۔ کی ویکھنا؟ بندے دی شلوار تھلیوں پھٹی ہووے، اندر ایداں دی چیز ہوندی۔ ایہہ دیکھو ذرا، ایہہ دیکھو۔ ایہہ کی آ؟ ایہہ دیکھو۔ ایہہ کی؟ بندے دی شلوار اگوں پھٹی ہووے، ایہو جیہا چتر نظر آؤندا۔ چتر مغرک یار۔ ویاہ والے دن۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو۔ کی؟ ایہو جیہے بندے بھین دا ویاہ تے نہیں کردے۔ اوہ کیوں؟ اوہنوں آنڈے کھوائیے تے وی گرم ہو کے آپے نکل جائے گی۔ اس گلوں فینا غیرتمند آ۔ کیویں؟ او میں کہیا تیری بھین نوں ملکاں دا ننھا لے گیا۔ ہاں۔ اٹھیا غصے چ، ویکھ کے کہندا، ننھا کدوں آ؟ ویاہ والے دن اپنے ساہرے نوں آہندا، چاچا جی میں جہیز چ 125 لینا۔ اوہنے لاہ جتی لئی، آہندا، کنجرا پورے پنڈ دی ٹیکسی تینوں دے دتی آ۔ او فینا تے ہے بے وقوف۔ 11 بجے تے فون کر کے کہندا، میری بڈھی دی اگ بجھا دیو۔ لے۔ اوہناں چار جنیاں نے ادھا گھنٹہ لایا، جاندیاں فیر گئے، کہندے، فینے ایہہ نہیں بجھنی، ایہہ دوزخ دی اگ آ۔ کرو، کرو، میں تے ایہنوں کراں گا۔ ایہہ دیکھو، ایہو جیہا بندہ رضائی لے کے ستا ہووے نا، آہو۔ تے سر خالی باہر ہووے، ہاں۔ لگدا بچہ جمن ڈیا۔ یار تسی مانا بڑے کرپٹ لوک ہو یار۔ کون؟ اودھر ویکھنا ذرا، اودھر ویکھو۔ اوئے۔ دیکھو۔ اوئے کون جم؟ کی؟ کی گل اے؟ سارا ٹیکے لانا میرے۔ ٹیکے لاؤن، اپنی بیگم نوں رسا لیا کے دتا، کہندا، بیگم رسا ٹپیا کر، توں سمارٹ ہو جائے گی۔ ہاں۔ اوہنے تن دن رسا ٹپیا، چوتھے دن کندھ ٹپ گئی۔ ایہہ سالے نوں سہاگ رات نوں مار پئی۔ اوہ کیوں؟ سارا ہی آکڑ گیا سالا۔ سارا ہی آکڑ گیا۔ چلو۔ ایہنوں وی سہاگ رات تے مار پئی۔ اوہ کیوں؟ جتھوں آکڑی دا، اوتھوں وی نہیں آکڑیا۔ آہو۔ فینا، فینا سہاگ صحت ویکھو سالے دی، صحت ویکھو۔ کی آ صحت نوں؟ ایہنے نچھ ماری تے فارغ ہو گیا۔ ہاں، مینوں زکام ہویا سی، نچھ ماری، میں فارغ ہو گیا۔ ہاں۔ اگلے دن فیر میں جوشاندہ پی کے ایہدی بھین دی مت ماری۔ تیری بھین نوں جوشاندہ پین دی کی لوڑ سی ہن؟ نچھاں ہٹ جاندیاں اوہدے نال۔ فینا اپنی بڈھی نوں کہندا، گندے کم کریے؟ اوہ وی انج دی آ، دادڑ فادڑ جیہی۔ کہندی، چل۔ گلی چ لیا کے نالی دا پانی پاؤن لگ گیا۔ ایہہ سالا، ایہدے بوہے تے فقیر آ کے کہندا، کچھ دیو۔ اپنی بڈھی نوں کہندا، جا دے آ جا کے۔ ساڈی فیملی چ لین دین بنیا۔ او فینے۔ سالے، فقیر تہاڈی فیملی دا سی؟ او فینے نے اپنی بڈھی دا پرچہ کراتا، کہندا مینوں مزہ نہیں آؤندا۔ ہاں۔ اوہنے الٹا ایہہ تے کراتا، کہندی، کنجرا پورے محلے نوں آؤندا، تینوں نہیں آؤندا۔ اچھا، عام بندے نوں زکام ہووے تے نک سنگدا آ۔ اچھا، ایہنوں زکام ہووے نا، نک ایہدا پھڑیا نہیں جاندا، کردا ہوندا۔ ایہنوں کچھ نہیں کہنا۔ اوہ کیوں؟ جنتی آدمی، جنتی۔ اوہ کیویں؟ بھئی جمن لگیا ماں نوں تکلیف ہی نہیں دتی۔ ہیں؟ اوہ دھیان پراں تے پڑوچ کر کے باہر آ گیا۔ چور اے، بڑا وڈا چور اے۔ اوہ کیویں چور؟ جمن توں پہلے وی چوریاں کردا سی۔ اوہ کیویں؟ ایہدی ماں ایتھے پیسے رکھدی سی۔ فیر؟ اوہ وچ ادھی پیسے کڈھ لیندا سی۔ اوئے عام بچہ 9 مہینیاں بعد ہوندا نا۔ اچھا، جیڈا چلاک آ نا، ہاں۔ ایداں دے بندے کتے کولوں چک کے وی ددھ پی لیندے ہوندے۔ کیویں؟ ایویں، او موتی پراں ہو جا، میری شوگر لو ہو گئی اے۔ اے بکواس کر رہے۔ عام بچہ 9 مہینیاں بعد پیدا ہوندا، آہ سالا 37۔ او پاگل دے بچے، چنگی چیز چاہیدی ہووے، ٹائم تے منگدی آ۔ او تیرے نال فراڈ ہو گیا، چنگی کہہ کے گندی دے تی اوئے۔ گندی مندی چیز ہی آ۔ اچھا، یقین وا، ایداں دے کتے ہوندے۔ اوہ وی کتے کہہ سالیا، مینوں کہی ہن۔ کیوں مینوں کیوں کہوے کتے؟ اچھا، ایداں دے کتے ہوندے آ، یقین کرو، جدوں بھونکدے آ تے نال گردے چ درد ہوندی ہوندی۔ ہاں۔ ایویں، آؤ، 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 آؤ۔ اور ایداں دے سیانے بیانے کتے ہوندے۔ تیری بھین نال ستے ہوندے آ۔ اوہناں نال سالیا گل کر جیہڑی کرنی آ، مینوں کیوں بھین دین ڈیا؟ اچھا، ایداں دے کتے سیانے بیانے ہوندے، ایہناں دی یادداشت کمزور ہوندی۔ دندی وڈھ کے بھل جاندے، میں وڈھی اے کہ نہیں وڈھی۔ ایویں آؤ، آؤ۔ اور سچی مچی ایداں دے وڈے منہ والے کتے کتوں ہڈی چک کے لیان نا، تے ایداں دے کتے رعب پا کے کہہ رہے ہوندے، "کتھوں لیاندی او؟ کتھوں لیاندی او؟" ایداں دے کتے کہہ رہے ہوندے، "آ اتھوں، آ اتھوں، آ اتھوں، آ اتھوں۔" ایداں دے کتے کہہ رہے ہوندے، "رکھ دے ایتھے، سٹ دے ایتھے۔" ایداں دے کتے ہڈی سٹ کے گھبرا کے کہہ رہے ہوندے، "آؤ، آؤ، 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 او بھائیو، او بھائیو، او بھائیو، او بھائیو۔" جے تسی تماشا ویکھ لیا، میں اپنے کتے بنھ لواں۔ ایہناں نوں باہر بنھیں، مینوں اپنے ویہڑے چ بنھیں۔ اوہ میری بھین نوں دندی دی بہت عادت آ۔ اور ایہو جیہے کتے ہوندے آ جنہوں کتے وی کہندے آ۔ بہت کتا وا یار۔ او چلو۔ او گل سنو۔ کی اے؟ او میرا بھتیجا آؤن والا اے۔ تیرا۔ اوہنے شوٹنگ ویکھنی ایتھے۔ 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 حد ہو گئی یار۔ اچھا، ہن توں چلے؟ میں ایتھے ہی آں، جدوں آوے نا تے میری وی شوٹنگ کراؤنی اے یار۔ ٹھیک اے، چل۔ بس ٹھیک۔ بلا، کتھے آ؟ بلا، بھتیجے نوں بلا اوئے۔ صوفی۔ ایتھے ہونی اے شوٹنگ۔ ایتھے کسے دی جرأت اے لتاں بنھدا سامنے؟ شہزادے ببر شیر، گزشتہ عید مبارک، اس توں بعد تہاڈے لئی تحفہ، نرگس وی تہاڈی، فینے دی بھین وی تہاڈی۔ عیش کرو، انجوائے کرو۔ اپنی بھین دے سالیا۔ میں اپنی دتی سی، اوہ کہندے ایہہ نہیں چاہیدی، کوئی فینی جیہی لیا۔ السلام علیکم جی بھائی۔ ادھر آیو بھاجی۔ بھائی کی حال؟ السلام علیکم بھائی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ او توں تاں غیر مذہب ایں۔ السلام علیکم جی چاچا جی۔ کدھر آئے ہو؟ ایہہ فینستان میرا چاچا اے جی، میں ایہدا جی بھتریا۔ شوٹنگ ویکھنی، سنیا تیریاں بھیناں نچدیاں نیں ایتھے۔ او آئے آ۔ ایہدیاں بھارے جسم دیاں نیں، اوہ نہیں نچدیاں ہن۔ ایہدی او یار، شوٹنگ وکھا دیو یار، مزیدار۔ آئے ڈائریکٹرا۔ شوٹنگ کیہڑی گلوں وکھا دئیے؟ بھائی جی، اسی فین آں جی دی شوٹنگ تے، کوئی ہیرو ہیروئن کتھے نیں؟ ایہہ ساڈا خوبصورت ہیرو آ۔ اوہ جیہڑا سپیکر اے؟ نہیں، نہیں، ایہہ جیہڑا پینٹ شرٹ والا سپیکر اے۔ او کیہڑا ہیرو یار، کلیئر کرو یار۔ او کسے پاگل دیا بچیا، آہ ہیرو آ۔ ایہناں چ کوئی ہے ہیرو؟ ایہناں دے بوتھے ہے؟ او نہ کہیا کر، اس گل توں پبلک غصہ وی کر سکدی سالیا۔ او جا کھچے، پیڑے ورگا منہ آ تیرا۔ کھچے پیڑے ورگا منہ۔ ایہہ ہیرو اے جی۔ جے فلماں چ توں کم کریں گا تے گٹر تیرا پیو کڈھے گا، ہیں؟ او میں چاچے دا منڈا سدیا۔ جیسا توں رسے نال گٹر چ وڑنا، تیرا چاچے دا منڈا نہیں وڑ سکدا۔ چل۔ تیرے چ کوالٹیاں نیں۔ چل یار، تینوں شوٹنگ وکھا کے بلا۔ ہیروئن بلا، ہیروئن۔ ہیروئن کوئی چنگی جیہی سوہنی جیہی بلا۔ کیہڑی گلوں وکھائیے شوٹنگ؟ پیسہ ہیگا کوئی؟ او پیسہ ہوندا تے تہاڈے کول آؤنا سی یار، کیسے بندے ہو تسی؟ لا الہ الا اللہ تے تماش بینی کفر آ۔ بس ٹھیک آ، پرے ہو، کھلو جا۔ او بلا ہیروئن یار۔ ہیروئن! اینے تے ٹائم دتا سی، پہنچن والے آ۔ او سگریٹ پی رہی ہونی، آ رہی اے، آ رہی اے۔ ہیروئن آ رہی اے۔ آیا کتھوں ایہہ کول وا، ہیں؟ آیا کتھوں اے؟ جتھوں توں آیا، توں مینوں نظر ہی نہیں آیا، یقین کر۔ ایہہ دوبارہ وی ایتھوں ہی میں آیا، تہاڈی ایہہ تے شوٹ، تہاڈے کول بچیاں کوئی نہیں تے عینک۔ آ رہی اے یار، ہیروئن آ رہی اے، ٹیلیفون کیتا نہیں ہویا؟ تے تسی دوواں نے اکو جیہے کرتے پائے، ڈھولا آنے جے۔ جے اسی کہہ دئیے آہو، تے فیر توں بھین دا رشتہ دیں گا سانوں؟ جے اسی کہہ دئیے کہ آہو، تے فیر اس طرح کر لیں گے؟ او تیرا توڑ پھرے منہ۔ بے غیرت کسی نکھاتی کے باچے۔ او توں فلماں چ آ جاؤ میڈم۔ دیکھیے، میری بات سنیں۔ کم ای پھڑ لیا توں سالیا، میری ٹرالی الٹی آ۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، آپ کیسے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں؟ میں بالکل ٹھیک ہوں، میں بالکل مکمل ٹھیک ہوں۔ آپ کیسی ہیں؟ کتنے پیارے ہیں آپ۔ آپ بھی کتنی پیاری ہیں۔ یہ جھوٹ ہے۔ Very good. آپ کون ہیں؟ آپ کو اس ہاسپٹل میں پہلے کبھی نہیں دیکھا، نہ کبھی آپ کو دکھایا۔ ڈاکٹر صاحب، میری بات تو سنیں ذرا بیٹھ کے تسلی سے۔ بیٹھ کے نہیں، لیٹ کے کرتے ہیں باتیں۔ اچھا، بیٹھ کے کرتے ہیں، بیٹھ کے۔ ڈاکٹر صاحب۔ جی۔ بات ایسی ہے کہ مجھے پتا لگا آپ یہاں پہ نیو ڈاکٹر آئے ہیں۔ ہاں، نواں ڈاکٹر، بالکل ای۔ میں تاں اپنیاں چٹاں میریاں باہر پئیاں ہوئیاں۔ ہنے ہنے میری سیل کھلی آ اوتھے۔ سیل کھل گئی ہے؟ نواں ڈاکٹر، نواں، ایکچولی بالکل کوائٹ ڈاکٹر۔ اوکے۔ تو بات ایسی ہے۔ کیسی ہے؟ آپ نے نا جتنے بھی آپ کے پاس مریض آئیں گے نا، آپ نے میری لیبارٹری میں بھیجنے ہیں، یہ ساتھ ہی ہے میری لیبارٹری۔ ساڈے کول کداں آؤن گے؟ راستے چ تاں تہاڈی لیبارٹری، ساڈے تک تاں پہنچنے ای نہیں۔ نہیں، نہیں، ادھر ساتھ ہی ہے نا۔ اچھا، آپ کی لیبارٹری ساتھ ہے؟ اوہدی لیبارٹری اوہدے ساتھ ای آ۔ اوہو، یہ ادھر ساتھ ہے۔ اچھا، بالکل ساتھ ہے۔ یہ بالکل ساتھ ہے۔ جتھے ساتھ ای سٹ کے نہیں آئی دا۔ ساتھ ای آ۔ اوئے، نو، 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 نو۔ او یس، یس، یس۔ کوئی بات نہیں۔ ایمرجنسی، ایمرجنسی، ایمرجنسی چاہیے۔ ایمرجنسی۔ جی، جی، آپ بے فکر ہو جائیں، آپ ٹینشن نہ لیں، آپ کو پتہ نہیں یہ ہاسپٹل کتنا چلتا ہے۔ میری بات سنیں۔ جی۔ آپ نے سارے مریض میری لیبارٹری میں بھیجنے، میں چیک کروں گی۔ آپ ٹیسٹ کریں گی؟ میں یوں ٹیسٹ کروں گی۔ اچھا، ٹیسٹ۔ تسی یورین ٹیسٹ کر لیندے او؟ یورین، سونا جی؟ ہیں؟ ہاں، ہاں، کر لوں گی، کوئی مسئلہ نہیں۔ ساڈے ڈاکٹر صاحب وڈے نیں، اوہ ٹیسٹ وی کر لیندے آ۔ سچی؟ ایسے وی بے غیرت۔ میں بعض اوقات میری طبیعت خراب ہوندی آ، میں ایہدے اتے چھڑکا کے چیک کر لینا۔ ڈاکٹر صاحب، کتنے پیارے ہیں آپ۔ Oh my God! Doctor صاحب۔ پتہ کی اے، ڈاکٹر کردا کجھ نہیں، پیسے کڈھدا بس۔ یار، ادھر تو آئے نا، ڈاکٹر۔ اوہنے پیسے کداں کڈھ لینے؟ توڑو توڑ تاں بٹن لایا اوہنے، اوہ کتھے نکلے؟ ڈاکٹر کول ہتھ پا ای لینا۔ ڈاکٹر صاحب، یہ فیشن ہے، فیشن۔ یہ فیشن ہے، یہ فیشن مجھے نہیں پسند آیا۔ دیکھیں نا، کتنی گرمی پڑ رہی ہے، اب آدمی ایسے بھی نہیں کر سکتا، ایسے بھی نہیں کر سکتا۔ یہ کیا فیشن ہوا؟ یہ ایسے فیشن ہوتے ہیں؟ فیشن تو ہوتے ہیں، کم سے کم سر کا چیر نظر آنا چاہیے۔ بٹن کھول کے رکھی دا وا۔ کیوں؟ آہو، ایداں فیر کھول دوں؟ ملائی نہیں آؤندی۔ کھول دوں؟ تشریف عباس نوں بلاؤ۔ اوہنوں اسی نہیں بلاؤندے، سانوں نہیں بلاؤندا۔ اچھا، آپ مجھے یہ بتائیں، جی، جی، محترمہ، جی، جی۔ تو آپ کی لیبارٹری ہے؟ ہاں، ساتھ ہی ہے۔ کیا نام کیا آپ کی لیبارٹری کا؟ Pink laboratory. Pink laboratory. Pink ای اج کل مشہور اے، پنک تاں نہیں پتہ۔ پنک لیبارٹری تاں مقدراں نال ای لبھدی اے جی۔ ہاں نا، پنک، آپ آئیں۔ اچھا، پنک چلدی نہیں تے پنک چلدی نہیں۔ پنک نوں تاں، پنک نوں تاں۔ پنک لیبارٹری ہے میری، سمجھ آئی؟ پنک لیبارٹری نوں تاں لوک ترسے پئے۔ ایتھے لیبارٹری ہوندی، براؤن لیبارٹری ہوندی اے، ہلکی گندمی لیبارٹری ہوندی اے۔ لیبارٹری ول دیکھ کے قیمے والی ٹکی یاد آ جاندی اے۔ آپ وزٹ تو کر کے ایہہ تے اوہ قیمے والی ٹکی تے کیچپ پا کے ایڈا سوہنا چٹدے آ۔ میں کہندا کہ ایہہ جیہڑا توں ہسی، تینوں سمجھ آ گئی آ۔ اور ایہہ شوق نال آلو والی کھاندے۔ اچھا۔ آلو وی اوہ جیہڑے لگے ہون۔ تازہ آلو۔ نہیں، تہاڈی لیبارٹری پنک آ؟ پنک۔ Pink laboratory. تہاڈی لیبارٹری چ خیر اجے نا کوئی مریض آیا نہیں آ۔ اتنے مریض آتے ہیں، میں آپ کو کیا بتاؤں؟ ساڈے نال فراڈ نہ ہو جاوے، ساڈے نال فراڈ نہ ہو جاوے۔ اسی تہاڈے کول ٹیسٹ بھیجیے تے اگوں کسے ہور رنگ دی نکل آوے لیبارٹری۔ نہیں۔ پنک ہونی چاہیدی اے۔ پنک۔ کیونکہ پنک دے لوک پیسے بھردے آ۔ نہیں، ڈاکٹر صاحب۔ نہیں، واقعی پنک آ۔ ہاں نا، پنک ہے۔ ایہہ تے جدوں مریض جاندا نا، ایہہ فیر بھنی کریم لاؤندی بعد چوں۔ کلیجی اے۔ بھائی، تسی ویکھی آ؟ تسی ہرے کیہدی ویکھ کے ایویں رولا پاؤندے؟ کلیجی اے۔ اللہ خیر۔ فیر کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں پتر، جیہڑا پیسے بھردا فیر غور وی کردا۔ اوہدی انویسٹمنٹ ہوئی ہوندی اے پتر، اوہ تاں غور نال دیکھدا۔ اوہ دل کرے پہلے چھل کے وی دیکھدا اوہ۔ میرے نال فراڈ نہ ہو جاوے، میرے نال فراڈ نہ ہو جاوے۔ ڈاکٹر صاحب۔ جی، جی۔ نہیں، تہاڈی لیبارٹری چ سارے بلڈ ٹیسٹ ہو جاندے آ؟ ہاں جی، ہو جاندے۔ میں وائٹ سیل چیک کراؤنے آ۔ تیرے بالکل۔ اور تسی ایداں کرو، اپنی لیبارٹری لیاؤ ایتھے۔ ادھر نہیں، آپ کیونکہ وائٹ سیل والے بندے بہت اکٹھے ہوئے آ۔ وائٹ سیل جیہڑے میرے کول آ نا، جی، جی۔ اوہ ڈبی چ پاؤنے اوکھے آ۔ کیسے؟ اوہ انج انج کر کے تہانوں کیچ کرنے پینے آ۔ ڈاکٹر صاحب۔ او مائی گاڈ، ایہہ مینوں لگدا وائٹ سیل لے جانے نیں۔ ڈاکٹر صاحب۔ یہ دیکھیے میری جو، او مائی گاڈ۔ ایہہ ڈاکٹر صاحب دی ناڑ کڈھ رہے؟ دیکھیے جی میری، اجے دیکھ میری ناڑ باہر آ گئی۔ ہاں نا۔ ایہہ ایداں نہیں ہونی، ایداں ہونی۔ ڈاکٹر صاحب دیکھو، آئیاں ہونی۔ ڈاکٹر صاحب۔ اچھا، آپ کیسے نکالتی ہیں وین میں سے جو؟ یوں پکڑ کے، یوں پکڑ کے نا۔ ہاں، ہاں۔ او مائی گاڈ۔ پتا کی اے، تسیں میرا جدوں بلڈ کڈھنا وا نا، ایہناں ویناں چوں نہیں کڈھنا جیہڑیاں لبھنیاں پین۔ اوہ ایہناں چوں کڈھنا۔ گچی بنی گچی۔ ہاں۔ اوہ کتھوں کڈھنا جی؟ میرے تسیں اوس وین چوں کڈھنا جیہڑا لبھنی نہ پوے۔ ہاں، ڈائریکٹ آہ ویکھو، ایہہ ایتھے آ۔ ایہہ وین کہہ رہیا اے، ایہہ کلائی دی وین جیہڑی اے۔ ایہہ غلط کہہ رہیا اے۔ تے آپ بے فکر ہو جائیں، آپ ایسا کریں، اپنی لیبارٹری کا ایسا کریں کہ ہمیں وہ دے جائیں اشتہار، تو جتنے بھی پیشنٹ آئیں گے نا، وہ پہلے آپ کی طرف آئیں گے۔ آپ کو کیا؟ کیونکہ جب آپ تہاڈی لیبارٹری روڈ تے آ؟ ہاں نا، مین پہ ہی ہے۔ نہ، روڈ تے۔ ایہہ جیہڑی پنک؟ ہاں، ہاں، یہ پنک مین۔ اوہنوں تے پچھلی گلی تھانی وی دروازہ لگدا وا۔ ہاں، دو دروازے لگتے ہیں۔ ایہہ تسیں غلطی کیتی اے۔ بھاویں اگیوں دی آوے، بھاویں پچھیوں دی، ایہہ ڈیل کردے آ۔ ایویں تسیں روڈ تے لیبارٹری بنائی اے، گھٹا مٹی پیندا رہندا ہن۔ دیکھیے ڈاکٹر صاحب۔ صاف ستھری رکھی تسیں لیبارٹری جیہڑی اے، صفائی دے نال ہی لوک آؤندے آ۔ ایتھے صفائی بہت آ۔ ہاں جی۔ پنک کلر جیہڑا، اوہ گھٹے مٹی توں تاں بہت دور۔ نہیں، مل والے واسطے ہی سارا چلدا اے۔ ہاں، ایہہ وی گل ٹھیک آئی اے بھائی تہاڈی۔ تہاڈی اپنی پریشانی اے، مڑ ساڈی اپنی اے۔ ڈاکٹر صاحب! تسیں اس طرح کرو کہ تسیں اپنی لیبارٹری دے وچ چلے جاؤ تے ایہہ منڈے نوں تسیں اپنا کارڈ دے جاؤ۔ جنے وی پیشنٹ آؤن گے، پیشنٹ آؤن بھاویں نہ آؤن، پیشنٹ آؤن بھاویں نہ آؤن، میں آ جانا۔ میرا سارا خون کڈھ کے نا نواں پاؤ۔ جیو ببر شیر۔ ببر شیر۔ ایہہ ساری تیری انویسٹمنٹ ہوئی۔ ایہہ کنجر۔ آ فیمیل جدوں وی آؤندی آ، تیرے ول نوں لوک کہندے، "فلک شیر ویری گڈ۔" ایہہ تیرا کم کنا چلیا پیا۔ ڈاکٹر صاحب، تینوں کسے نے دسیا بھئی ڈاکٹر ایداں ہی بندا بندہ؟ اچھا، بات ایہہ ہے کہ پترو، ڈاکٹر صاحب، وڈے جیہڑے ڈاکٹر صاحب تسیں کہہ رہے سی، اوہناں نے کدوں آؤنا وا؟ اوہ وڈے ڈاکٹر صاحب نے وڈے ہون گئے ہوئے نیں۔ اچھا۔ تے ہن اوہ وڈے ہو گئے نیں تے ہن لے کے واپس آ رہے نیں۔ ڈاکٹر صاحب آ جان تے سارے پیشنٹاں دی جنے وی فائل سارے دی بنا کے تے رکھ دے، ڈاکٹر صاحب نے چیک کراؤنی اے سارے۔ ٹھیک اے جی، میں فائلاں جنیاں وی لے آواں گا۔ ڈاکٹر صاحب ویسے ہے کتھے نیں؟ آ جاندے نیں ہنے کتے، آ جاندے نیں کتے، ایتھے کتے رش چ پھسے ہونے آ۔ میں کراں پتا؟ پتا کرتا پتر۔ آہ ڈاکٹر صاحب نا گڈی سائیڈ تے لا کے تے رکشے توں اترن ڈئے آ۔ بالکل آؤن والے آ۔ گڈی سائیڈ تے لا کے تے رکشے چوں اترن ڈئے؟ جی، جی۔ تے رکشے نوں لاک لا کے تے گڈی نوں اندر لے آؤ اوہناں نوں۔ نہیں، ویسے بیوقوف آدمی، ڈاکٹر صاحب آ رہے ہیں، وہ فائلیں وغیرہ سارا کچھ چیک کیا آپ نے؟ ڈاکٹر صاحب، اک گل تے دسو۔ جی، جی۔ تسیں شروع توں ایداں دے یا ہن آن کے لعنت پئی آ؟ ایہہ دیکھن والی اکھ چاہیدی پترا۔ اچھا۔ تینوں میں دسنا نہیں گا۔ تینوں میں دستا، ایداں چغلی ہو جانی اے۔ ڈاکٹر، تسیں بنے کداں؟ میں چپ کر کے بن گیا پتر، کسے نوں دسدا تینوں بنن دینا سی؟ ڈاکٹر جدوں وی بنو، چپ کر کے بن جاؤ، یکدم ہی اگلے دا علاج کر دیو۔ ہیں، جے تسیں اپنے گلاں صلاحیاں دے وچ صلاحواں چ پے جاؤ گے، تہانوں کسے نے بنن دینا ڈاکٹر؟ نہیں، جدوں پہلی واری زندگی ٹیکا لایا ہونا، تہاڈے ہتھ تے کمبے ہونے۔ نہیں، نہیں، ہتھ کاہدے کمبنے سی بیٹے؟ میں اس توں پہلے آپ بہت لوائے سی ٹیکے۔ ہیپاٹائٹس سی دا تاں میں کورس کروایا۔ اوہ پورے تینوں پتا وی 11 مہینے چلیا وا، ساری مینوں اوہدی مرض دی۔ کیسے ہیں آپ؟ یہ کیا ہے؟ یہ سب کچھ کیا ہے؟ یہ کیا ہے سب کچھ؟ خدا نے حسن کیا دیا، تم تو پاگل ہو گئی ہو۔ ہائے نا ببلو کے پاپا، غصہ نہ کرو، بی پی ہائی ہو جائے گا۔ میری بات سنیں، یہ آج کل آپ جم نہیں جا رہے، آپ کے سکس پیک خراب ہو گئے۔ نہیں، نہیں، میں اصل میں نا آج کل تو اوور ایٹنگ کر رہا ہوں۔ اچھا۔ شادی کرنا چاہتا ہوں آپ میں سے، دونوں میں سے ایک کے ساتھ۔ دونوں کے ساتھ کر لو نا، پلیز۔ نہیں۔ بس دونوں کے ساتھ۔ میرے ساتھ شادی کرنی ہے۔ او ڈائریکٹرا، اللہ تیرا بھلا کرے سوہنیا۔ او تیرے بچیاں دی خیر۔ مرے صبر کر لا۔ ایہہ دیکھو۔ ایہنوں کہندے نیں امیرت۔ دو دو عورتاں لے کے کھلوتا اے، حیا کر۔ سڑو، سڑو غریبو، سڑو۔ یہ کون ہے؟ ذرا خوشبوآں سنگھ، خوشبوآں۔ ہاں۔ غریبو، تہاڈیاں عورتاں کولوں لہسن پیاز دی ہم عقل دی لکھ۔ ایہہ خوشبوآں؟ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے۔ آہا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ توبہ، توبہ، توبہ۔ چلو یہاں سے۔ آپ۔ او چل۔ آپ سائیڈ پہ۔ او جو مرضی اے کر لے، لیکن توں چھتر کھائیں گا ساری زندگی۔ کوئی چھتر نہیں کھائے گا۔ توں کھائیں گا۔ اوئے، میں تینوں دس دواں کہ میں اگر اپنے ایتھے بردر ان لا نوں چھڈ دتا؟